ایہہ جناب مکئی جیہڑی ایتکاں اساں لگانی اے تے تہانوں دسنے آں جی، ایہہ مکئی جیہڑی اے، ایہہ کس طرح لگائی جائے گی۔ ایہہ ویکھ سکدے او، ایہہ نیں کھیلاں۔ ایدھر لیاؤ جی کیمرہ مین صاحب ذرا۔ ایہہ جناب کھیلاں نیں، ایہناں کھیلاں دے اپر جیہڑی نا اسیں لگاواں گے۔ السلام علیکم دوستو، کی حال چال اے؟ ٹھیک او؟ شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان اے، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے ہی خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ جناب پورب کلیر۔ اسیں جناب لگان لگے آں اپنے کھیتاں دے اندر مکی دی فصل۔ تے ایہہ ویکھ سکدے او، مکی دے جیہڑے نیں ایہہ دانے نیں، تے ایہہ پورے 1 ایکڑ دے وچ جیہڑے نیں ایہہ لگائے جان دے۔ تے سیزن جیہڑا نا شروع ہو چکیا ہن مکی دا، تے انشاءاللہ گرمی دے وچ جیہڑی نا مکی ساڈی پک کے تے تیار ہو جائے گی۔ نالے ایہہ کم آئے گی جانوراں دے، تے نالے ایہدے چھلیاں جیہڑیاں نیں نا مکی دیاں، اوہ بھیجیاں جاندیاں منڈی دے وچ۔ تے بڑی ماشاءاللہ ایہدی منڈی دے وچ مانگ اے۔ تے لگان لگے آں جی اسیں ہن مکی۔ ایہہ جناب طیب تے طاہر، ایہہ لگان لگے نیں جناب مکی۔ تے ویکھنے بچے کنا کر تجربہ کار نیں۔ تے اسیں وی لگائی اے، تے ہن ایہناں نوں وی کہیا جناب سانوں لگا کے تے دکھاؤ کس طریقے نال تسیں دانے جیہڑے نیں نا مکی دے لگاندے۔ چلو بھائی لگاؤ۔ ایہہ جی لگانی شروع ہو گئے نیں۔ ایہہ جناب ایتھے اسیں جیہڑا نا وقفے وقفے دے نال کھیل دے وچ لگائی جاواں گے تے اپر مٹی جیہڑی اے نا اوہ پائی جاواں گے۔ ایتکاں جناب مکئی جیہڑی اے نا ساڈے علاقے دی، ماشاءاللہ ایہہ زمین جیہڑی اے نا اوہ ایہنوں بڑا مندی اے۔ ایس سائیڈ تے جناب لان ڈئے نیں طیب تے نال اے میرے عدنان۔ تے پورا جیہڑا نا 1 ایکڑ دا ایہہ رقبہ اے، ایہہ دکھاؤ جی، ایہہ سارا رقبہ ایس پورے 1 ایکڑ دا لگانی اے۔ ایس سائیڈ تے ذرا آؤ جی، پورا 1 ایکڑ جیہڑا اے نا ایہہ چ لگائی جائے گی۔ اوکھی سائیڈ تے، اوکھی جگہ تے میں وی ہار گیا واں۔ شاباش، شاباش بھئی جوانو، شاباش۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ فنکار بندہ جناب اپنا دانو۔ اگے وی توں میرا منہ نہیں لیا۔ بس ایہہ میں لا کے بھاگ چلاں جی۔ لائی جا، لائی جا، لائی جا، دھیان نال لائی جا۔ ایویں لا کے چلاں، کسے تے پچھ لے۔ جنی دیر تک پتر سارا کلا نہ نا لگا، اونی دیر تک اساں ہلنا نہیں ہے۔ ایہہ ذہن دے وچ رکھنا۔ بچیاں دا واہی بیجی دے حوالے نال جناب اینا کو تجربہ ہو گیا کہ ایس طرح لگدے نیں کہ جس طرح بڑے پکے جیہڑے نیں نا، ایہہ زمیندار نیں۔ ویری گڈ جی۔ شاباش، شاباش طیب، جلدی کر، سپیڈ مار۔ توں بڑا سست لگا ایں۔ روٹی نہیں کھادی؟ نہیں کھادی، اوہ جھوٹ بولن ڈیا جی۔ ہاں تے فیر ایویں اپنا ہولی ہولی لگا، بہت بندہ سست اے۔ پنجواں پوٹھا جی۔ ایس طرف جنی فصل تہانوں نظر آن ڈئی اے نا، ایدھر ساری سائیڈ تے جیہڑی ایہہ لگا دتی گئی اے اپنا مکی، ایہہ جنی وی تہانوں نظر آ رہی اے جی۔ تے ہن جیہڑا تھوڑا سارا رقبہ اے نا، ایہہ والا، ایہہ ہی رہ گیا۔ تے صبح دے لگے نیں بچے تے دھڑا دھڑ کم کرن ڈئے نیں۔ تے کم انشاءاللہ ایہناں دا ہن رہ گیا کوئی ادھے گھنٹے دا، تے انشاءاللہ کم جیہڑا نا اوہ ادھے گھنٹے دے وچ وچ اے۔ تھوڑا سارا ایریا جیہڑا اے نا، ایہہ بس رہ گیا وے۔ تد جدوں وڈے ہوئے گے، ابال کر کھاواں کراں گے مصالحہ سٹ کر۔ اچھا جی۔ تے میں گھر وی کھڑنیاں نیں۔ او ٹھیک اے، اسیں اپنے گھر ابال کر۔ کیوں طیب؟ طاہر ٹھیک اے؟ طیب، اج اوہ کہن ڈئے نیں، صحیح کہن ڈئے نیں کہ جھوٹھ بولن ڈئے نیں؟ صحیح کہن ڈئے نیں کہ میں سگوں کہنا چاٹ مصالحے نال کھائی۔ اچھا، تے کنی دیر تک ہو جاندیاں؟ ایہہ گرمیاں چ ہو جان گیاں، پک جان گیاں۔ ہائے۔ ساون بھادروں دے مہینے چ ہو جان گے تیار۔ ہیں؟ ساون بھادروں مہینے چ۔ اچھا جی، ویکھو جی، بچہ کیڈا کرے تے تجربہ ایہدا ویکھو، کہن ڈیا ساون بھادروں دے مہینے دے وچ جیہڑی اے نا، ایہہ چھلیاں ساڈیاں نوں لگ جاندیاں تے فیر کھاواں گے جی۔ اگے چلے آں۔ تسی سارے تنے اکٹھے لگدے پئے او۔ اوتھے نشانی لا آیا نا۔ آ جا۔ ایتھے آ۔ سپیڈ مارو بھئی، سپیڈ مارو۔ وعلیکم السلام۔ سلام، کی حال اے؟ امید کراں گے جی ساڈی اج دی ویڈیو تہانوں پسند آئی ہوئے گی۔ اگر میری ویڈیو لگے چنگی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا۔ تے جیہڑے دوست میرے چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ ہسدے رہو، خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔